زاکریا آل محمد شہنشاہ قصید مسعد جناب ماں غلام شفیق انپال اور ان کے بعد زاکریا آل محمد جناب محسن زائد تصار اور ان کے بعد زاکریا آل محمد جناب علی حسن ہادی آپ گجرانوالا اور ان کے بعد شہر آل عمران شہنشاہ قصید مسعد جناب کامران عباس بھی یہ آپ لاہور وہ خطاب فرمائیں گے اور ان کے بعد زاکریا آل محمد جناب علی رضا کھوکھر آپ ساہیوال وہ خطاب فرمائیں گے بدست دعائے برائے حجت خدا سلوات سارے پڑھو بابا بہت عظیم ثواب محبت نال سلوات سارے پڑھو بارے دیگر سلوات سارے پڑھو اللہ تھوڑا بھلا کرے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری حسینیت سارے بولو اللہ بھلا کرے حسینیت یزیزیت محمد و آل محمد دشمن تے لعنت شمر ملعون تے لعنت ہر مجلس چادرانہ جڑا بندہ شمر تے لعنت کریندا ہے علی دی وڈی دھی راضی ہوندی ہے سارے آکھو شمر ملعون تے لعنت اونچی آواز نال آکھو شمر ملعون تے لعنت بے شمار لعنت ہزار بار لعنت توڑ قیامت دی لعنت نصیب ہو صلوات سارے پڑھو میرے بادشاہ حسین دی ذات قبلہ سب تو پہلے دعا کرے نا مولا پہ کائنات تساں حلالی موالیاں دا سادات غیر سادات یا سنی مرد زنو جتنے قدمت تو ٹر رہے ہو اللہ تر ٹر رہے قبول تے منظور فرما دے بانیان دے تمام خرچ خجات نظر نیاد لنگر پانی کریم اللہ اپنے پاک دربارے قبول تے منظور فرما دے اس پاک ذکر صدقہ جتنے آمین اکھ دے پیو اللہ تواڈے گھراں تے رحمت نظر فرما دے علی بادشاہ خالق اس پاک ذکر صدقہ اللہ تنوں کہیں دا محتاج نہ کرے علی بادشاہ دا خالق اس پاک ذکر صدقہ جتنے مون بیمار ہیں صدقہ مولا امام سجاد دی بیماری دا مالک انہوں نے شفا کاملہ عطا فرما دے میرے معظم بزرگوار میاں غلام حسن دی مالک صحت و سلامتی دی درات فرما دے میاں غلام بخش دی مالک دی درات فرما دے اے ویڑا تا قیامت تک آباد تو شاد رہے حلال رزق مالک زیادہ عطا فرما دے اس خاندان دے جتنے مرحومین اس دنیا تو ٹر گئے اللہ انہوں نے درجات بلند فرماوے اللہ تو حلال ماوالی نے زندگی دراز فرماوے صدقہ مولا امام سجاد دی بیماری دا جو بیمار ہے میرے دیدہ حکم ہے مالک انہوں شفا کامل عطا فرماوے اور بھی جتنے بیمار ہیں مالک انہوں شفا کامل عطا فرماوے اللہ توڑے گھران تے رحمت عطا فرماوے اپنی اپنی دعاوان دی قبول دی خاطر ہاتھ چھوڑ کے باواز بلند صلوات پڑھو بھائی جہانگیر محسوس نہ کرو تھی تھے اگے اگے آ جاؤ کچھ پچھلے بندے ہی تھے اگے آ جاؤ تھوڑے ساری تھے اگے آ جاؤ یا رسول آ جاؤ اگلی صف سواب ڈھیر ہوندا ہے مہربانی کرو حیدری پاکان ذات تے اونچی آواز نال صلوات سارے پڑھو تے حلیمہ کناتاں دا موضوع بنایا جڑی مدنی کو چا کے کھڈیندی رہی اللہ تعالیٰ بھلا کرے پیر سائیں دعا کرے آئے وطن جو ہے مڑ حاضری ضروری ہے تے امید نہیں کہ یقین ہے کہ سونا سماعت کرے سن تے حلیمہ کناتاں دا موضوع بنایا ہے جڑی مدنی کو چا کے کھڈیندی رہی تے حلیمہ کناتاں دا موضوع بنایا ہے جڑی مدنی کو چا کے کھڈیندی رہی تا
تے او جتی کو بھی محترم سمجھے آئے جڑی سونے قدم نے چمیندی رہی. بولنا عظیم ثواب ہے, اللہ بھلا کرے. حیدری آؤ جی میرے عزیز بھائی منتصر انتصار آ گئے. میں تو بس فقط دو چار بندے اکٹھے کر کے اپنے عزیز نو بھر دینا. اتھے گیا اگے آ جاؤ, پیچھے نہ باؤ, اتھے گیا جاؤ, اللہ بھلا کرے خیر. انہیں تے حلیمہ کنا تا دا موضوع بنایا ہے, جیڑی مدنی کو چاہ کے کھڑیندی رہی. تے حلیمہ کناتا دا موضوع بنایا ہے, جیڑی مدنی کو چاہ کے کھڑیندی رہی. تے او جتی کو بھی محترم سمجھے آئے جیڑی سونے قدم نت چمیندی رہی. تے او جتی کو بھی محترم سمجھے آئے جیڑی سونے قدم نت چمیندی رہی. دست بستہ گزارش کریندہ پیاں, کیونکہ اے نسبتا ہن محمد دیاں. تے تا ڈاچی دے چا قصیدے پڑھن جیڑی ڈاچی محمد کو چاہندی رہی. بولے بولے عظیم صحابہ حیدری, اللہ بھلا کرے زندگی دراز ہوئی. تین تا ڈاچی دے چاہ قصیدے پڑھن جیڑی ڈاچی محمد کو چاہندی رہی. تین تا ڈاچی دے چاہ قصیدے پڑھن جیڑی ڈاچی محمد کو چاہندی رہی. بے اصولی دی کئی حد ہوندی ہے زمار, کیڑی چنگی نبی نال تو کیتی ودے. تے کو ڈاچی دے احسان یادن مگر جیڑی عمران کیتے وہ پیتی ودے. حیدری بسم اللہ, میں نوکر, بسم اللہ کرا میں نوکر, نوکر دا کام ہے نوکری. تے حلیمہ کو ناتا دا موضوع بنایا ہے, جیڑی مدنی کچا کے کھڑیندی رہی. تے او جتی کو بھی محترم سمجھے آئے جیڑی سونے قدم نے چمیندی رہی. دست بستہ گزارش کریندا پیاں, کیونکہ اے نسبت آہن محمد دیاں. او تے تا ڈاچی دے چا قصیدے پڑھن جیڑی ڈاچی محمد کو چیندی رہی. ڈاچی دے چا قصیدے پڑھن جیڑی ڈاچی محمد کو چیندی رہی. بے اصولی دی کئی حد ہوندی ہے زمار, کیڑی چنگی نبی نال تو کیتی ودا ہے. اور تے کو ڈاچی دے احسان یادن مگر جیڑے عمران کیتے نو پیتی ودا ہے. سونا سنیا جائیں شان عمران دی نہیں سمجھی. بولا نیاد مولا, جائیں شان عمران دی نہیں سمجھی ان دی سمجھو عقل مسافر ہے. سلوات سارے پڑھو چوا دے نال. چلو اتھا ذرا کچھ معاملہ آسان ہی کر دے بھی. سرکار دے اس بادشاہ پتر دی شان سنانا چاہنا, جیندی ورگے جیندے بعد کسی دی زوجہ نہیں, جیندے پتران ورگے کسی دے پتر نہیں, جیندی ولادت کعبے چو یہ ہور کسی دی ہوئی نہیں. لکھ دین ادب ادیب علی دا, لکھ دین بھائی جہانگیر ادب ادیب علی دا, ہے معیار عجیب علی دا. حیدری لکھ دین ادب ادیب علی دا, ہے معیار عجیب علی دا. زہرا صاف کرے دیے جتیاں ویخ زمار نصیب علی دا. حیدری اللہ بھلا کرے بھائی محسن جی, مہربانوں وقتاں دے میرے سرداروں, کل نبی جہدی تعظیم کرن او کو آخدن محمد. بولنا حق بندا ہے, کل نبی جہدی تعظیم کرن او کو آخدن محمد, تے محمد جہدی تعظیم کرے او کو آخدن زہرا. محمد جہدی تعظیم کرے او کو آخدن زہرا, تے زہرا جہدی جوتیاں صاف کرے او کو آخدن علی. زہرا صاف کرے دی حیدری, زہرا صاف کرے دی جوتیاں ویک زمار نصیب علی دا. ولا لکھنی چاہنا ولی لکھ چھوڑیندا ہے. میں کدھر ولا لکھنی چاہنا ولی لکھ چھوڑیندا ہے, تے نظم دی ہر ایک کلی لکھ چھوڑیندا ہے. ایک کلام میرا شاید نسیری نظر دا ہے, میں آنا خدا لکھ علی لکھ چھوڑیندا ہے. اللہ بھلا کرے, سلوات سارے پڑھو چوا دے بسم اللہ. میں پورا سنا سوا لاکھ ہے, سلوات سارے پڑھو چوا دے نال. حیدری بارے دیگر سلوات سارے پڑھو. نہیں تھوڑی جی کی سلوات ہے, مہربانی کرو سلوات پڑھو.
ਬੰਦਾ ਨਹੀਂ ਨਹੀਂ ਮੈਂ ਸੁਣਿਆ ਸਾ ਬੰਦਾ ਗੱਡੀ 'ਤੇ ਹੋਵੇ ਨਾ, ਬੱਸ 'ਤੇ ਹੋਵੇ, ਕਾਰ 'ਤੇ, ਮੋਟਰਸਾਈਕਲ 'ਤੇ, ਭਾਈ ਜਹਾਂਗੀਰ ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ, ਅਤੇ ਰਾਹਤ ਗੁਜ਼ਰਦਾ ਪਿਓ ਹੋਵੇ, ਮੋਟਰਵੇ ਹੋਵੇ, ਸਿੰਗਲ ਹੋਵੇ, ਕੋਈ ਸ਼ਾਇ ਹੋਵੇ ਨਾ, ਅਤੇ ਸੜਕ ਦੇ ਕਿਨਾਰੇ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਬਸਤੀ ਹੋਵੇ ਅਤੇ ਉਸ 'ਤੇ 5-7 ਆਲਮ ਲੱਗੇ ਹੋਵੇ ਨਾ, ਅਤੇ 2-4 ਬੰਦੇ ਬੈਠੇ ਹੋਵੇ ਨਾ, ਬੰਦੇ ਇਸ਼ਾਰਾ ਕਰਕੇ ਆਦਨ ਵਿਲਾ ਵਾਲਿਆਂ ਦੀ ਬਸਤੀ ਹੈ, ਜਾਗਣਾ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰਨੀ ਹੈ, ਵਿਲਾ ਵਾਲਿਆਂ ਦੀ ਬਸਤੀ ਹੈ, ਵਲੀ ਵਾਲਿਆਂ ਦੀ ਬਸਤੀ ਹੈ, ਵਿਲਾ ਵਾਲਿਆਂ ਦੀ ਬਸਤੀ ਹੈ, ਵਲੀ ਵਾਲਿਆਂ ਦੀ ਬਸਤੀ ਹੈ, ਜ਼ਵਾਰ ਆਦਾ ਕਿਸਮਤ ਭਲੀ ਵਾਲਿਆਂ ਦੀ ਬਸਤੀ ਹੈ, ਜ਼ਵਾਰ ਆਦਾ ਕਿਸਮਤ ਭਲੀ ਵਾਲਿਆਂ ਦੀ ਬਸਤੀ ਹੈ, ਜਿਹੜੀ ਬਸਤੀ 'ਤੇ 5-7 ਅਲਮ ਜੁਲਦੇ ਜੋ ਨਜ਼ਰ ਆਵੇ ਨਾ, ਤਾਂ ਲੋਕ ਇਸ਼ਾਰੇ ਕਰਕੇ ਆਦਨ ਅਲੀ ਵਾਲਿਆਂ ਦੀ ਬਸਤੀ ਹੈ, أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ਕੁਰਾਨ ਦੀ ਅਤਦਾ ਤੇ ਸਲਵਾਰ ਹਲ ਅਤਾ ਅਲ ਇਨਸਾਨ ਇਹਨੂੰ ਮਿਨਤ ਦਹਰ ਲਮ ਯਕੁਨ ਸ਼ੈਰੋ ਮਸਕੂਰਾ ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਸਲਵਾਰ ਮਿਸਕੀਨ ਅਵਾਯਤੀਮ ਵਾਸੀਰਾ ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਸਲਵਾਰ بسم الله الرحمن الرحيم الحسن والحسين سيدا سبا ਤੀਰ ਜਨਾਜ਼ੇ ਵਿੱਚ ਨਾ ਰਾਂਧੀ ਦੀ ਜ਼ਹਰਾ ਦੀ ਮਮਨੋ ਗਰੀਬ ਸੈਯਦਾ ਹੁਸੈਨ ਦੇ ਸੰਗ ਆਇਆ ਜਿਹੜਾ ਪਾਕ ਬਤੂਲ ਨੂੰ ਮਿਲਦਾ ਪਾਕ ਬਤੂਲ ਨੂੰ ਮੈਂ ਗਰੀਬ ਸੈਯਦ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਬਰਕਤ ਦਿਓ ਦਿਓ ਸੇ ਦਿਓ ਵਾਰੀ ਦੀ ਸਲਵਾਰ ਸਾਰੇ ਪੜ੍ਹੋ ਕਰੋ ਕੋਸ਼ਿਸ਼ ਸਲਵਾਰ ਸਾਰੇ ਪੜ੍ਹੋ ਮੇਰਾ ਬਾਰਵਾਂ ਇਮਾਮ ਜਿੱਥਾਂ ਆਪਣਾ ਹੁਕਮ ਦਿੰਦਾ ਨਾ ਅੱਲਾਹੁਮਾ ਸੱਲ ਅਲਾ ਵਾਰਿਸ ਇਮਾਮ ਜ਼ਮਾਨਾ ਵਤਨ ਨਾਲੇ ਹੁਕਮ ਤੇ ਆਪਣੇ ਹੁਕਮ 'ਚ ਹੁਕਮਾਂ ਫਰਮਾਇੰਦਾ ਮੈਨੂੰ ਸ਼ਿਕਵਾ ਹੈ ਆਪਣੇ ਦੌਰ ਦੇ ਸ਼ੀਆਂ 'ਤੇ ਜੋ ਮੇਰਾ ਤਸਕਰਾ ਘੱਟ ਕਰਦੇ ਤਸਕਰਾ ਘੱਟ ਕਰਦੇ ਵੈਸੇ ਤਾਂ ਸਾਡੇ 12 ਇਮਾਮ ਨੇ ਲੇਕਿਨ ਮੇਰਾ ਤਸਕਰਾ ਘੱਟ ਕਰਦੇ ਮੈਂ ਹੁਣ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਨਾ ਆਪਣੀ ਹਰ ਮਜਲਿਸ 'ਚ ਨਾ ਇੱਕ ਸਿੱਧਾ ਆਪਣੇ ਵਾਰਿਸ ਦੇ ਇਮਾਮ ਜ਼ਮਾਨ ਦਾ ਸੁਣਾ ਵਾ ਰਈਅਤੀ ਬਾਰ ਨੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋ ਗਈ ਸਾਨੂੰ ਜਿਸ ਦੀਆਂ ਇੰਤਜ਼ਾਰਾਂ ਹਨ ਉਹ ਸਾਡਾ ਵਕਤ ਦਾ ਇਮਾਮ ਹੈ ਇਮਾਮ ਜ਼ਮਾਨ ਹੈ ਨਾ ਮਿਹਰਬਾਨੋ
جیڑا جیڑا بندہ باہر دی رعایا بیٹھی ہاتھ چھوڑ کے اچھی سلوات سارے پڑھو. ہے راوا تک دے او بسی راوا تک دے. بولنا بولنا عظیم سواب ہے. راوا تک دے او بسی راوا تک دے. راوا تک دے او بسی راوا تک دا. راوا تک دے او بسی راوا تک دا. راوا تک دے. اللہ تو زیدہ کرے, اللہ تو نے گناہ معاف فرمائے, اللہ تو نے اس پاک ذکر سے بولنے کی توفیق عطا فرمائے. راوا تک دے او بسی راوا تک دے. راوا تک دے او بسی راوا تک دا. راوا تک دے او بسی راوا تک دے. راوا تک دے او بسی راوا تک دے. ہاتھ منا تک میرا حیدری. راوا تک دے او بسی راوا تک دے. کوئی ایم پی اے کا سوال تو ہو سکتا ہے, میں کہہ رہا تک نہیں آئے. حق بندہ نہ بولو بابا. راوا تک دے ہاں ہاں بارویں امام دیا. راوا تک دے حیدر مولا نوکر نوکر کا کہ ہمیں نوکری ہے. راوا تک دے او بسی راوا تک دے. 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 ہاں بارویں امام دیا راوا تک دے. بارویں امام دیا راوا تک دے. ہاں سونا جدوں آسی آ کے جھگڑے مکاسی. سونا جدوں آسی ہر کوئی آخسی او شاہ آیا گیا. مومنا موالیاں نو خوشیاں ہویاں. ملا ملو وانیاں نو پھاڑا گیا. اللہ بلا نوکرا نوکرا کام نوکری تواڈیاں زندگیوں میں نوکرا کام نوکری ہے. راوا تک دے او بسی راوا تک دے. راوا تک دے او بسی راوا تک دے. راوا تک دے او بسی راوا تک دے. دو ترا بندے اجا حل ہی نہیں, میں تاں پھر شروع کیتا ہے. راوا تک دے او بسی راوا تک دے. بارویں امام دیا راوا تک دے. بارویں امام ہاں سونا جدوں واسی آ کے جھگڑے مکاسی. سونا جدوں واسی آ کے جھگڑے مکاسی. ہاں ہر کوئی آخسی او شہارا گیا. مومنا موالیاں خوشیاں ہویاں. ملا ملو وانیاں پھارا گیا. حیدر اللہ زندگی دراز کرے تہاڈی زندگی تھوڑے ویڑے واسطے رہے. امام زمانہ تنو کہیں نہ محتاج نہ کرے. امام زمانہ اپنے پاک لنگر چتن وسیع لنگر عطا فرمائے. حلال رزق دےوے. تھوڑے گھرن جو مصیبتاں پریشانی مالک دور فرماوے. مولا مہربانی فرماؤ جگ تے تشریف گھنو. قبلہ ساڈی کچھ مجبوری ہے. اسا ہر مقام تے ہر جگہ تے امام بارگاہ وچ مسجد ہر نماز دے بعد یہی دعا منگنے ہیں. لال حسن دا تو آوے نا منگ دو نا مہربانو. لال حسن دا تو آویں نا. ساڈے دکھڑے مک ویسن. ساڈی مجبوری ہے. وجہ کیڑی ہے؟ مہربان وطن نوں تائید کرنی اپنی مجبوری پہ سنے نا. ماتا میں روکے دے نال فتوا وی لے سکو جیڑ نہیں دیندے ہن مولوی. حیدر اپنے وارس نو اپنی مجبوری پہ سنے نال صاحب اے. ماتا مینو کہندے نال فتوا وی لیندے سکو جیڑ نہیں دیندے ہن مولوی. فتوے ہو مینو بھاوے موت وی ہوے کسے گل تو نہیں ڈر دین ماتمے. فتوے ہو مینو بھاوے موت وی ہوے کسے گل تو نہیں ڈر دین ماتمے. انج کرنا اسا انج کرنا.
जग जग इन करना है इन करना है माता में चमरना है इन करना है क्यों में चमरना है हाँ गाजी आलम काबे ते लावावेना है गाजी आलम काबे ते लावावेना है हाँ लोगों साडे दीन दा मलाया गया बम्ब जैकेट फटावण वाल अख से मोजिया नु करण तबाया गया आदरे अल्लाह भला करे जिवे मैं चांदा हम ना तो उन नहीं बोलिया उन दा नहीं थी वतनी जाके समझ के आदरे बारवें दरी आयो हाथ हले जबान हले ताकि अपने बार दे हक गवाही दियो जेड़ा हाथ उठी सी दुआ पे करना मौला इमाम रजा दे जरिया मस होवे लेकिन मेहरबानो कुछ सतरियां ऐसी होंदियां शायरी हर बंदा कर दे कोई सतरा ऐसी होंदियां जिहड़ियां खसूसन अता होंदियां पढ़ावण दी लोड़ नहीं कोई तूल नहीं जदा मेरा वारिस आसी तवत हो सिक्या ना साहब ए आसी मेरा मौलाया के तखत ते बासी सकुदा दे वाली शकल भी खासी अल्लाह भला करे हैदर अल्लाह तुहाडी जिंदगी करे पूरी तो जो नियाज मौलाना साहब ए आसी मेरा मौलाया के तखत ते बासी सकुदा दे वाली शकल भी खासी सर हो मौला दे इयो मनजर अल्लाह चा भी खासी बहुत मेहरबानी अल्लाह तुहाडा भला करे सलवात सारे पढ़ो ची आवाज नाल बारे दिगर सलवात सारे पढ़ो तुहाडी जिंदगी दराद होवे अली दा नाम चाहते हैं खत्म कुरान हो वेंदा है अली दा नाम चाहते हैं खत्म कुरान हो वेंदा है बलाई सर तू टल वेंदियां दफा शैतान हो वेंदा अली दा नाम चाहते हैं खत्म कुरान हो वेंदा है बलाई सर तू टल वेंदियां दफा शैतान हो वेंदा है मेरे मौला दा नाम सफदर एक ऐसा इस्म आजम है गदागरी को चावे ता वो भी सुल्तान हो वेंदा है रजब का महीना तो तारीफ ही अपने इमाम वक्त पहले दी करनी हक बनती है तो करिए तारीफ मेहरबान एक मुहब्बत नाल सलवात सारे पढ़ो ची आवाज नाल हे करा तारीफ अली दी नजफ तशरीफ अली दे जिंदगी दराज तुहाड़े बेड़े वसते रवे करा तारीफ अले दे नजफ तशरीफ अले दे करा तारीफ अले दे नजफ तशरीफ बंदा पवे फरान के हक बांध के पवे ओदी मर्जी है यार मेरा कोई जोर है अले दे नजफ तशरीफ अले दे करा तारीफ अले दे नजफ तशरीफ अले दे बिन पाक सरवर आलम है रैयत है सरदार है हैदरे बिन पाक सरवर आलम रैयत दा सरदार मौला अली है मस्जिद नबी अल्लाह दा हबीब मस्जिद बैठा है ते सहाबा दे नाल सोना इन पे लगता है जिवें सितारे चंद सजदा है अल्लाह भला करे कुछ बंदे आए उन्हें आन के पाक नबी ते सलाम किया सोना सलाम अल्लाह दे हबीब सलाम दा जवाब दिता सलाम दुआ दे बाद खैर वाफियत पुछन दे बाद फरमाया कौन कित्थों आयो किवें आयो जागने दा मौला सतना जमीन तरह कित्थों आयो किवें आयो हथ बन के किबला असा खिता गरनाता दे मुसलमान है खिता गरनाता जिसनों अजकल स्पेन आखे वेंदा है यूरोप दाखिले
قبلہ جڑا اٹھ دا بادشاہ ہے نا شاہ خزل ساڈے تے ظلم کریندا ہے مذہبیاں پابندیاں لیندا ہے قبلہ سانو اس دے ظلم تو بچاؤ سانو اس دے ظلم تو بچاؤ اللہ دے حبیب ڈٹھا صحابہ دے پاس کوئی ہے تواڈے چوں جڑا انہاں لوگوں دی مدد کرے کوئی نہیں بولیا ممبر دے سجے پاسوں ایک جوان اٹھیا سونا جوان سونی داڑی جہاں نام لیے اللہ بھلا کرے حیدر سرکار کھڑے ہوئے سونا مینو آخو میں نا ان لوگوں دی مدد کرے نا بھائی جہانگیر ذاکر گرا بن میں سامنے اللہ دے حبیب فرمایا نہیں یاری تو بیٹھ جا مینو انہاں کو پوچھن دے جنہاں گھر بن کے اللہ جانے کے آخنا بڑے سمجھدار لوگ لڑنا نہیں دیں دے اللہ ملتا نہیں بیٹھ جاؤ علی پھر بیٹھ گیا اللہ دے حبیب پھر فرمایا بھائی ہے کوئی تواڈے چوں جی میں تو ادھر ویدا گتی ہاں کوئی ہے تواڈے چوں جڑا انہاں لوگوں دی مدد کرے ظلم تو بچاوے حق دا راہ دکھلاوے ان سناٹا ہو گیا جی میں پچھا سناٹا اللہ زندگی دراز کرنے ویڑا وسدا رہن تیجی بار پھر فرمایا بھائی کوئی ہے تواڈے چوں جڑا انہاں لوگوں دی مدد کرے ظلم تو بچاوے حق دی راہ دکھلاوے کوئی نہیں بولیا وتا نالوں کتا بچ ایویں لکھ دین جو لگدا ہا انہاں دے سراں تے پرندے بیٹھ گئے جدا چوتھی بار پھر فرمایا اللہ دے حبیب کوئی ہے تواڈے چوں جڑا انہاں لوگوں دی مدد کرے ہن وقت وی نہیں بولیا ہن وقت تیرے امام اٹھن کھڑے ہوئے لوگوں دے پاس دیکھ کے پاک نبی دے پاس دیکھ کے لوگوں دے پاس اشارہ کر کے آ دین اننا سارے جھکا چھوڑے حق تو منہ چھپا چھوڑے اے کوئی لڑائیاں لڑ دے حیدر اللہ زندگی کر میں نو کر بسم اللہ کر میں حیدر تواڈیا زندگی میں بسم اللہ کر میں نو کر ہوں تیرے امام اٹھن پاک نبی دے پاس دیکھ کے میں تے انہیں پڑھ دینا مسکرا کے آکھیو سس اشارہ کر کے آ دین اننا سر جھکا چھوڑے حق تو منہ چھپا چھوڑے اے کوئی لڑائیاں لڑ دے او اے کوئی لڑائیاں لڑ دے اے دستر خان دش تے سو بوری تو بھی ڈھیر اے درے ایک شیر ہور پڑھنا ہے ایک شیر ہور پڑھنا اچھا دو پڑھ لو چلو حکم ہے دو پڑھ لو تواڈیا زندگیوں میں اللہ دے حبیب فرمایا سونا بھرا توں ہے نا اللہ دا ولی دیکھ کے فرمایا مولا دعا کرو اچھا میری امان اللہ دے حوالے اے خطہ غرناطا تے مدینے درمیان ایک چھوٹا جا سمندر ہے لے لہذا اسلام علیہ السلام نو ایویں کشتیاں سارا گننا پیا جڑا کشتیاں خطہ غرناطا دی مانتے نا لنگر انداز ونج ہوئی نا تے امام ساری فوج لہائی تے بٹھا کے دا سنجانو میں علی ہاں بولے بولے مہربانی کرے حیدر سنجانو میں علی ہاں جیڑا کام میرے ذمے نبی لاوے علی توڑ چڑھیندا ہے علی توڑ چڑھیندا ہے ہن بادشاہاں دے جاسوس ہیں شاہ خضر جاسوس اس فوج شامل ہویا ہے تے امام دا خطبہ سن کے اتھو نس پیا فوراً شاہ خزل دے کول آیا ہے شاہ خزل غفلت دی نیت بیدار ہو فوج آ گئی آئی اے شاہ خزل دا کہن دی فوج آئی ہے اسلام دی کے نام ہے محمد نامی بادشاہ شاہ خزل دا جس جرنیل کون ہے شاہ خزل جسوس دیکھ کے دا جرنیل دا نا تا علی ہے جاگنا میں بانا حیدر جرنیل دا نا علیے شاہ خزل دیکھ کے چلو کوئی گل نہیں فوجاں آدی رہی جنگا ہوندی رہی جسوس آتا اے مینو پتہ نہیں جن نا علیے چھڑے سی کوئی نہ جن نا علیے چھڑے سی کوئی نہ آتا کچھ دسا تو سہی آدھا اکھ نال ڈٹھا کنا نال سونا یا اپنی ساری فوج سامنے بٹھائی آپ نے لتھا کشتی تے نکر تے کھڑ کے اپنی فوج نو سخت آڈا دے کے آدھا کھڑا ہائے کشتیاں جلا چھوڑو جی گھر دی تانگلا چھوڑو جی میں گل مکا کے بنے
थोड़ा भला करे तुआडिया जिंदगियों में सोना सुने ते अगली सत्तर ते पूरी तो जो नियाज मौलाना साहब है कश्तियां जला छोड़ो जी घर दी तांगला छोड़ो जी मैं गल मुका के बजरा है ओ मैं गल मुका के बजरा है ना जो मेरा हुकम मने से अली ना माफ करे से ना जो मेरा सुने सुने मने से अली ना माफ क्यों से दफना के वैसा भावे को जे रिश्तेदार है अरे अल्लाह भला कर इस फिर साखिया इन दरबार बिच बैठी एलची उस एलची कान चाय गल सुन के एलची कान चाय और सका शाह खदर खैर ते है उस सका जसूस जैसे फौज आ गई है कहनी इस्लाम दी कह भेज दिए मुहम्मद नामी बादशाह सलार कौन है शाह खजल एलची दे पास देख दे सलार दा ना अली है एलची यादा जे सलार दा ना अली है तवा जंग ना करें बोले बोले मेहरबानो जे सलार दा ना अली है वत जंग ना करें शाह खजल दा क्यों आदा जंग दा ना अली होवे उंदी किस्मत च हार कोई नहीं अल्लाह भला करे जनना अली होवे उंदी किस्मत च हार कोई नहीं शेर पढ़ना नहीं चाहना शेर जनाब दे दिल ते लिखना चाहना आदा मैं उलमावा कुल सुने है कई ताबा पढ़िया है जिस बादशाह दा ना अली है ना उंदे चंद फजाइल जिदा खा चंद फजाइल शाह खजल दसा उंदा फजाइल केड़ा केड़ा है हुण एलची शाह खजल पास देख के मुस्करा के तेनू क्या सुनावा पींगे चिरे कई बार मर हबन माई कुहादर दिए टुट गई हुसैन दीदी दो मिनट में तरफ देख ज्यादा पढ़ गया थोड़ा होर पढ़ना जिंदान च टुट गई अली दी हुसैन दीदी सीने दा तवीज जेंदे बाद हुसैन नूं नींदर नहीं आंदी तेरे रोण दा सबाब पैदा करना मेरा काम है पिलना तेरा अपना काम है अख जाने ते शाम दी मलका जाने बता लाल मैंने पाक मिंबर दी कसम ही तेने रोण दा पता कबर च लग सी जदा नकीर हैं अवस ना ते अक्सन सवाल करे सिन तेरा पहले इमाम देख के फरमसी हौसला नाल पूछो मेरी दी दी चादर नूं रोंदा रही है हाय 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 वतन आलो आखिर हुसैन बादशाह दी धी आई तो कफन जन्नत चो आया होसी जिदा फिजा नूर माल दे बहर आई ना आदि सजाद भेन दा कफन डे मैंने उस पाक जिक्र दी कसम अखा चो रत वधा के दादी ओ मैला चोला पवा आख बेरा गरीब अल्लाह राधी हुई अल्लाह राधी हुई कोई दुख ना वेखे आख बेरा गरीब मिल गया ही कफान कड़िया वाले हथा ते भेन दा मैया जाया गरीब वाले कब्रिस्तान घेलना है खट्टी खटाई कब्र मिलिए सुचेंदा खड़ा जो कीवे लहावा या कबर चु हथ जैरन सजा दुभेन दा मैयत मैनू दे मैं कबर चलावा आवाज ये कौन है इस वेले गरीब ते एहसान लावन वाला मिंबर दी कसम ही आवाज आई नीवी सुनाता मैं तेरा अकबर भिरा हाय की ती अजीब सवाब मैं तेरा अकबर भिरा हां इवें भिरा दे हथ ते बेन दा मयत रख के दा हे थकी ओ शाम दे सफरां दी इन कम सन भैन कुचावे ना जखम नु कने मासूमा दे हाय मैं नौकर अल्लाह भला कर नौकर जो हां हे थकी ओ शाम दे सफरानी इन कम सन भैन कुचावे ना जखम दुखे ने हाय मासूमा देवा आ इकुनाले अरा
چاچا میں نوکر میں نوکر جو ہے چوتھا امام براد پاس دیکھ دا ہے ڈریو شمار دیا جھڑکان دی ان کم سن بھین کچھا جنہاں دی چھوٹی اور آنے ہائے تا کی دیا ہونا اللہ بھلا کری کامل کھنے اے معصومان دے ہائے ایک نال ارا میں سما ہاں بھی کو پتھر لگ دربارا میں چاہی دے سر تے پیو تے پتا مجبور ہسے اللہ راضی اللہ راضی اللہ راضی ہوئی شام دی ملکہ تیری کوکا قبول فرماوے منبر دی قسم ہے جدا اچھا یہ میں پھر پڑھ دینا چاچا میں نہ کر جو ہے میں کوئی پردہ مر ونجنا نہ تے سننا مر ونجنا مر ونجنا تا سجاد ڈریوئی شمر دیا جھڑکان دی ان کم سن بھین کچا نا زخم نکنے معصومان دے آئے ایک نال آرام سما جدا میری ماں فرمایا ہے اکبر بھیرا اساں دوئے پیو تے پتر مجبورا سے اکبر بھیرا میں بہن دے دیور نہیں لہائے اکبر بھیرا بہن دے دیور آپ لہاویں جنہاں مسلط روں میں لکھائے جنہاں خب بہن دے دیور آپ لہاویں منبر دی قسمی زیور نے نام آئے حسین دی دھی دی میت کم گئی انہیں وی نکے نکے ہتھ بھیرا دگ بن کے دینا رسن لہا میں اجڑی دے اے پیو کو ون نکلے سا انہا رسیاں اللہ راضی ہوئی اللہ راضی ہوئی نوکر میں نوکر جو میں نوکر جو ہاں نا رسن لہا میں اجڑی دے اے پیو کو ون نکل ایسا اینا رسیا والے ہتھا تے وہ آئے ون بھی رسگر بھلو بھلو ہاں بھی سہالت رچ تو پیو پوچھ سے دور کن گئی ہائے